دے پیرو مرشد جناب محمد میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا الذین آمنوا وتطمئن قلوبکم بذکر اللہ بذکر اللہ تطمئن القلوب۔ سبحان اللہ۔ اللہ فرماندے نے اوے مومنوں، اللہ پاک مومن بندیاں دے نال مخاطب نے۔ اللہ فرماندے نے اوے اپنے آپ نو پکے تے سچے تے کھرے جڑے بندے اپنے آپ نو مومن کہلاندے نے، اللہ پاک مسلماناں دے نال مخاطب نے۔ اللہ فرماندے نے لوگو اگر اپنی دلاں دیاں بیماریاں دا علاج چاہندے ہو، او یقین جانو لوگو اللہ پاک نے دلاں دی بیماری دا علاج حسد دے اندر نہیں رکھیا، اللہ پاک نے دلاں دی بیماری دا علاج بغض دے اندر نہیں رکھیا، اللہ پاک نے دلاں دی بیماری دا علاج جناب کنجراں دے گانیاں دے اندر نہیں رکھیا، اللہ نے دلاں دی بیماری دا علاج شراب دے اندر نہیں رکھیا۔ اوے آ میں تینوں دساں کہ اللہ پاک نے دلاں دی بیماری دا علاج کا دے اندر رکھیا وے۔ اللہ فرماندے نے الا بذکر اللہ تطمئن القلوب۔ اوے اللہ فرماندے نے اگر اپنے دلاں نو مطمئن کرنا چاہندے ہو تے میں رب دا ذکر کریا کرو۔ اوے اگر تسی چل دے ہو تے میں رب دا ذکر کریا کرو، اگر تسی پھر دے ہو تے میں رب دا ذکر کریا کرو، اگر تسی کر دے اندر ہو تاں بھی میں رب دا ذکر کریا کرو، اگر جناب کم کاج کر دے پے ہو تے پھر بھی میں رب دا ذکر کریا کرو، کیونکہ اللہ بذکر اللہ تطمئن القلوب، کیونکہ دلاں دا چین اللہ پاک نے اپنے ذکر اندر رکھیا وے۔ کادے اندر رکھیا وے؟ آؤ میں پہلا عمل بیان کراں جے تو جناب تواڈے دل بھی نرم ہو جان گے تے جے تو تواڈے دلاں دیاں بیماریاں بھی ختم ہو جان گیاں۔ اوے لوکو جڑا بندہ 5 ٹائم دی نماز پڑھدا اے، کنے ٹائم دی؟ جڑا بندہ 5 ٹائم دی نماز پڑھدا وے، تکبیر اولا دے نال پڑھدا اے، میرے پیغمبر دا فرمان ہے اوے لوکو دنیا دی زباناں جھوٹ بول سکدیاں نے، اوے مولوی جھوٹ بول سکدے نے، اوے ولی جھوٹ بول سکدے نے، لیکن میرے پیغمبر دی زبان چوں کدی جھوٹ نکل سکدا؟ کدی نکل سکدا نہیں۔ میرے پیغمبر فرماندے نے اگر اپنے دلاں نو مطمئن کرنا چاہندے ہو تے جناب میں رب دا ذکر کریا کرو، اگر دلاں نو مطمئن کرنا چاہندے ہو، اگر دلاں دیاں بیماریاں ختم کرنا چاہندے ہو تے 5 ٹائم دی نماز پڑھیا کرو۔ او یقین جانو اس مجمع دی اندر کافی ایسے جناب افراد بھی بیٹھے ہون گے جنہاں نے زور دی نماز ہی نہیں پڑھی، آن جلسہ آئے جلسہ سننے تے جناب ظہر دی نماز نہیں پڑھی۔ وہ ایسے جلسے سنن دا کوئی فائدہ نہیں جے دے اندر نماز نہیں۔ میرے پیغمبر فرماندے نے بین العبدی و بین الکفر ترک الصلاۃ، فرمایا بندے دے درمیان تے کفر دے درمیان اگر فاصلہ کرن والی چیز ہے او صرف اور صرف نماز ہے۔ کیا ہے؟ نماز۔ جڑا بندہ 5 ٹائم دا نمازی ہوئے وہ یقین جانو دی زندگی دے اندر بھی برکتاں آ جاندیاں نے، وہ دا دل بھی مطمئن ہو جاندا وے، کیونکہ اللہ پاک نے دلاں دا چین اپنے ذکر اندر رکھیا وے، اللہ پاک نے دلاں دا چین اللہ پاک نے نماز دے اندر رکھیا وے۔ وہ نماز نہ چھڑیا کرو، نماز نہ چھڑیا کرو۔ یقین جانو جڑا بندہ 5 ٹائم
ٹائم دی نماز پڑھدا ہے اللہ پاک دا جسم بھی ٹھیک رکھ دینے اونوں صحت بھی عطا کر دیندے نے او یقین جانو 5 ٹائم دی نماز پڑھنا تہاڈا کام جے تواڈے دلاں دیاں بیماریاں صاف کرنا رب العالمین دا کام ہے کیدا کام ہے آؤ میں دوسرا عمل بیان کراں جدے تو تواڈے دلاں دیاں بیماریاں ختم ہو جان گیاں میرے پیغمبر فرماندے نے اگر دلاں دیاں بیماریاں دا علاج چاہندے ہو تے دوسرے نمبر تے قرآن پاک دی تلاوت کرنی ہے او جڑا بندہ قرآن پاک دی تلاوت کردا ہے اللہ پاک او دا دل نرم بنا دیندے نے اللہ پاک او دے جسماں دیاں بیماریاں کڈ لیندے نے اوے اج آ تو قرآن دے قریب آ کے تے ویکھنا اللہ پاک تینوں 12 لا دے گا آتے صحیح نہ قرآن دی طرف میرے نبی فرماندے نے جڑا بندہ قرآن دے نال پیار کردا ہے اللہ پاک بھی او دے نال پیار کردا ہے اللہ پاک بھی او دے نال پیار کردا ہے آخری عمل تے میرا سلام ہے میرے نبی فرماندے قرآن دی تلاوت کرو دل صاف ہو جان گے تیسرا عمل میرے نبی فرماندے نے جڑا بندہ درود پاک دی کثرت دے نال تلاوت کردا ہے اللہ پاک او دا دل بھی صاف رکھ دینے کیونکہ اللہ بذکر اللہ تطمئن القلوب وہ لوگوں درود آخری بات 2 منٹ وہ لوگوں درود پاک دے لکھاں فائدے نے کروڑاں فائدے نے یقین جانو جڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا ہے اللہ پاک او دے جسم دے اندر کوئی بیماری رہنی کوئی نہیں دیندے جسم دے اندر کوئی بیماری نہیں رہنے دیندے وہ یقین جانو درود پاک میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ میری ذات تے صرف اینا درود پڑھدا ہے صلی اللہ علیہ وسلم صرف اینا درود میرے نبی فرماندے نے اللہ پاک انہوں 10 نیکیاں عطا کر دینے 10 نیکیاں بھی عطا کر دینے تے 10 درجے بھی بلند عطا فرما دیندے نے تے 10 گناہ بھی معاف فرما دیندے نے اللہ تیرا نام لیندے ٹل جاندیاں بلاواں نے اللہ تیرا نام لیندے ٹل جاندیاں بلاواں نے تیرے نام وچ ربا شفاواں ہی شفاواں نے اوے رب دا رسول اوے جو سانو جان تو عزیز ہے جنہاں نو عزیز ہے ذرا ہاتھ کھڑا کر کے آکو سبحان اللہ اوے رب دا رسول جو سانو جان تو عزیز ہے او نبی دیاں بیویاں ساڈیاں او ماواں نے اللہ جتھے تیرے نام دا وظیفہ کیتا جامدا رحمتاں دا مرکز بن جاندیاں او تھاواں نے اللہ تیرے نام وچ شفاواں ہی شفاواں نے دلاں نو اگر چین دلاں نو صاف کرنا چاہندے ہو پہلے نمبر تے نماز دوسرے نمبر تے قرآن پاک دی تلاوت تیسرے نمبر تے میرے پیغمبر دی ذات تے درود پڑھو اللہ پاک تواڈے دل بھی صاف کر دین گے تے اللہ پاک عرشاں تے تواڈے اوتے راضی بھی ہو جان گے واخر دعوانا ماشاءاللہ